جو الطاف ہنڈھائیں پر کاہل نہ کر، اجے بگل دی آؤن اچ دیر ہے۔ جناب الطاف حسین الطاف گگڑانہ سیال صاحب۔ سامعین مکرم، معززین علاقہ، ممنون ہاں تہاڈے کہ تسی ہن تائیں ساڈے نال جاگے ہو۔ بندہ ناچیز الطاف گگڑانے ولوں محبتاں بھریا سلام۔ اور ساڈی واسطے بہت بڑی خوش قسمتی ہے کہ ایہہ بزرگ جیہڑے نیں سانوں ڈھیر سارے نظر آندے پئے، جیہڑے کہ بہت گھٹ مشاعرے چ آندے۔ ایہہ وی ساڈی واسطے نعمت ہن۔ اور ایہہ انہاں دا ڈھیر سارا، اسی جتنا شکریہ ادا کریے تھوڑا ہے۔ ساڈے بھائی دی شادی ہے، ساجد سجاد ساڈا ویر ہے، اور بابے ساڈی واسطے دعائیں کردے پئے تے اس وقت تک مشاعرہ سندے پئے، انہاں دے ناں دی اک تاڑی مارو۔ باقی میں اکثر آہدنا کہ انہاں دوستاں دا ممنون ہاں کہ مینوں شاعر منیندن اور مینوں اپنے نال بہا لیندن۔ مشاعرہ مک گیا، بڑے دوستاں خوبصورت پڑھیا، اپنی اپنی واری تے ہر بندے نے اپنے معیار توں اج ڈھیر پڑھیا، کیونکہ انہاں دے ویر دی شادی آہی۔ مزید بھائی جعفر جٹیانہ صاحب بیٹھے نیں۔ ساڈی واسطے اعزاز ہوندا ہے کہ اسی انہاں نوں زیادہ تر سنن آندے آں۔ کوشش کرساں کہ میں مختصر جی۔ نصیباں دی کہانی ہک فسانہ ہے، کیویں لکھاں؟ نصیباں دی کہانی ہک فسانہ ہے، کیویں لکھاں؟ ہک دو پل یا سال ہوندے، زمانہ ہے کیویں۔ اور الطاف ہک جان دا قصہ، کدی ہک ادھ کتاب ہوندی، میری ساری حیاتی جد میخانہ ہے، کیویں لکھاں؟ جی مہربانی۔ نصیباں دی کہانی ہک فسانہ ہے، کیویں لکھاں؟ ایہہ ہک دو پل یا سال ہوندے، زمانہ ہے، کیویں لکھاں؟ اور الطاف ہک جان دا قصہ، کدی ہک ادھ کتاب ہوندی، او میری ساری حیاتی جد میخانہ ہے، کیویں لکھاں؟ ممنون ہاں جناب خان آصف خان بلوچ صاحب، شباب قلم ادبی پرچار ولوں، کہ جیہڑے ہن تائیں جناب ساڈا پورا مشاعرہ ریکارڈ کردے پئے ہن اور دور توں ساڈے نکے جیہے ساتھی ہن، اسی سارے اس شادی دے میزبان ہیں۔ ہک شعر انہاں دی نذر کردا پیاں کہ آؤ دعا کریے کشمیر توں شالا ٹالے رب الطاف زوال اے۔ جی مہربانی۔ آؤ دعا کریے کشمیر توں شالا ٹالے رب الطاف زوال اے، جئیں 70 سال توں سکھ نہیں ویکھے ساڈے راہ کے موڈھیاں نال۔ شبر خان، جس دھرتی دی ہر تھارے دیندا ہے، او جگ جنت دے نال مثال اے، اتھے تڑپ تڑپ کے مردے پئے ہن، بھکھے ماں دی گود اچ بال۔ جی مہربانی، بڑی مہربانی، مہربانی جعفر بھائی جی، بڑی مہربانی۔ آؤ دعا کریے کشمیر توں شالا ٹالے رب الطاف زوال اے، جئیں 70 سال توں سکھ نہیں ویکھے، ساڈے راہ کے موڈھیاں نال اے۔ اور جس دھرتی دی ہر تھارے دیندا ہے، او جگ جنت دے نال مثال اے، اتھے تڑپ تڑپ کے مردے پئے ہن، بھکھے ماں دی گود اچ بال اے۔ ڈھہی دعوت تاں کوڑی دل ریاکاری نہ کر سگیا، زمانے دے تونگر دی صداکاری نہ کر سگیا۔ جی مہربانی۔ ڈھہی دعوت تاں کوڑی دل ریاکاری نہ کر سگیا، زمانے دے تونگر دی صداکاری نہ کر سگیا۔ او پردے تے ضعیف ہک نوں جوان الطاف دسنا ہا، وڈا فنکار ہو کے وی اداکاری۔ بھائی ناسک، وڈا فنکار ہو کے وی اداکاری نہ کر سگیا۔ اداکار کیڈی ادا کر چھڑیندن۔ جی مہربانی۔ جو سب کوڑ ہوندا ہے سبھا کر چھڑیندن۔ الطاف تک کے اداکاری پیار اچ، وفادار مڑ وی وفا کر چھڑیندن۔ بزرگو، اپرا دوآ نال گڈھی کے رہی، سک سوڑ نہ جدن کھرتھی، دکھ آ گئے ادن دی ڈاڈھیاں سنگ، کیوں جند مجبور دی پھتھی۔ اور چٹے دے جد چور زمانے دے، الطاف سدایا ستھی، ایسے گل دے روونے رو رو کے اکھیاں توں سوج نہ لتھی۔ عشق آ، چٹے ڈینہہ جد چور زمانے دے، الطاف سدایا ستھی۔ ایسے گل دے روونے رو رو کے اکھیاں توں سوج نہ لتھی۔ اور اسی دکھدے دکھدے دکھ گئے آں۔ اسی دکھدے دکھدے دکھ گئے آں، آ ویکھ نکلدے دھوں نوں۔ او تیرے ہتھاں دی لائی ہوئی اگ ڈھولا کیویں ساڑیا ہک ہک لوں نوں۔ تے مسے سڑدیاں بلدیاں پال آندا ہے۔ او تیرے اندر دی ہر جوں توں نوں، جو گھن لا کے اثر وی نہ ہویا الطاف دی عمر الوں نوں۔ اچھا جی، میں نوکری دین خان شبر خان بلوچ دا حکم ہے۔ تے میں تاں بہوں مختصر کروں، لیکن بھائی محسن حکم دے گئے کہ میری امجا واسطے تساں پڑھنا ہے، تے میں کوشش کرینا۔ میں اس توں شارٹ کرواواں۔ خان شبر خان، کھبلاٹیے تالوں پاڑ چھڑیندن، جے کجھ گن اسوار دے ہوون۔ نو ہنکے دے گھوڑے لگے ہوئے ہتھ کہیں تازی دار دے ہوون۔ تے ہک مت الطاف دی وسر نہ جاوی۔ او بھاویں ہک دیوار دے ہوون، مر ویندے نی لڑ کے غیرت مند جداں مول دستار دے ہوون۔ جی بڑی مہربانی، جی بڑی مہربانی، جی مہربانی۔ میں نوکری دے وچ۔ جی ہاں۔ کھبلاٹیے تالوں پاڑ چھڑیندن، جے کجھ گن اسوار دے ہوون، نو ہنکے دے گھوڑے لگے ہوئے ہتھ کہیں تازی دار دے ہوون۔ تے ہک مت الطاف دی وسر نہ جاوی۔ او بھاویں ہک دیوار دے ہوون، مر ویندے نی لڑ کے غیرت مند جداں مول دستار دے ہوون۔ اور ہک چناں دے حوالے نال کہ آپے بھج کے بڑیاں سنگتاں نوں، مڑ پتہ نہیں کیہڑیاں بنیاں۔ واہ واہ۔ آپے بھج کے، چیلا صاحب، آپے بھج کے بڑیاں سنگتاں نوں، مڑ پتہ نہیں کیہڑیاں بنیاں۔ جو باہیں تنیاں سہی پر ہک واری، دوئی وار دا بھانویں کے تنیاں۔ جی مہربانی۔ باہیں تنیاں سہی پر ہک واری، دوئی وار نہ بھانویں کے تنیاں۔ اور جداں جھڑیاں کݨیاں اکھیاں چوں، ساری زندگی واسطے جھڑیاں، مکے جیہڑے راس نہ آ سگیاں، الطاف چناں دیاں مݨیاں۔ اور اگوں پھگن امدا پیا ہائی، سنیا سنگت تے سنگیاں دے ہو ویندن میل قدرتی۔ جو جیڈے رجھے ہی ہوون جاون دے، لگ ونجنے ویل قدرتی۔ پر سنگ سنگویں سین الطاف نہ رہے، جو آئے جدن نویل قدرتی۔ او ہن پھگن دے وچ وی جم جاندی ہے اکھیاں تے تریل قدرتی۔ جی مہربانی، جی بڑی مہربانی، بڑی مہربانی۔ تسی جیو۔ جی مہربانی۔ بھائی غلام اکبر راز صاحب دے حکم ہے کہ جینوں چن کے پنج کے وت کتے، چرخے تے عرصہ ڈھیر اے۔ واہ، خوبصورت شعر۔ جینوں چن کے پنج کے وت کتے، چرخے تے عرصہ ڈھیر اے، اوہدی تند تند کر کے تروڑ تاں نہیں ہن پیار دے نال اڈھیر۔ تے چھب چاڑھ کے ہجر دے اورے تے، او بے دردی نال نہ پھیر اے، الطاف ہڈھائیں پر کاہل نہ کر، اجاں بگل دی ہونی دیر اے۔ ہر نقش اسیر دے چہرے دے اکا ہو گئے جدن نمانے، بخشی گئے طرفوں سجناں دے القاب جبیں نترانے، پر ہائے تائیں الطاف دے منہ نہیں نکلی۔ ہائے تائیں الطاف دے منہ نہیں نکلی۔ او تینوں کوئی فرعون نہ جانے، ایڈے ظلم پچا کے نہیں وسرے او تیری باہیں دے سجن سرانے۔ ایڈے ظلم پچا کے نہیں وسرے او تیری باہیں دے سجن سرانے۔ تے اس حوالے نال ایک ہور شعر آ کہ میرا دعویٰ ہے پیار دے معاملے اچ میتھوں اج تائیں ہوئی کائی بھل نہیں۔ پر چس کائی نہیں آئی سانگیاں دی، کہیں بشر وی گھتیا مول نہیں۔ اور منہ نکلی گل تے کسدا وتیاں، تے بدھے قطعاً بے مقصد پل نہیں، بھاویں انہاں الطاف تے پتھر وسائے، کہیں سجن نوں ماریا پھل نہیں۔ اور کچ وانگ تریڑ نی بھیویاں دی، تیرے تائیں دل صاف اچ پئی اے۔ میں جو پچھ بیٹھاں تعویذ نما کیہڑی چیز غلاف وچ پئی۔ یار ایس جرم سوا، میں جو پچھ بیٹھاں تعویذ نما کیہڑی چیز غلاف وچ پئی اے۔ ایس جرم سوا کائی دس سکنا ایں جو کیہڑی بھل الطاف وچ پئی اے؟ او بہوں عرصے بعد خدا دیا بندیا تیری دس اوقاف وچ پئی اے۔ اس نوں پک اے آصف وعدہ کہیندا اے، سچی گل اے منہ تے آوݨی اوکھی اے۔